فروئی مسئلے حضور بادچ نبی دی عظمت دی پہلے گل کر ربائی تے چند اشعار ذرا غور کر سو فروئی مسئلے حضور بادچ نبی دی عظمت دی پہلے گل کر میں بحث کرساں ضرور بادچ نبی دی عظمت دی پہلے گل کر فروئی مسئلے حضور بادچ نبی دی عظمت دی پہلے گل کر میں بحث کرساں ضرور بادچ نبی دی عظمت دی پہلے گل کر اور اے فرقہ پرور کنگال فطرت ہے تیری ذاتچ نبی دی عطرت کوئی سمجھ نہیں آئی اے فتنہ پرور کنگال فطرت ہے تیری ذاتچ نبی دی عطرت کریں علم دا غرور بادچ نبی دی عظمت دی پہلے گل کر کریں علم دا غرور بادچ نبی دی عظمت دی پہلے گل کر جے ہے نبی نل پیار جھلیا جے ہے نبی نل پیار جھلیا نبی نبی موڑ پکار جھلیا جے ہے نبی نل پیار جھلیا نبی نبی موڑ پکار جھلیا اے روٹی ٹکر تنور بادچ نبی دی عظمت دی پہلے گل کر اے روٹی ٹکر تنور بادچ نبی دی عظمت دی پہلے گل کر اور یا پون کے گل کر یا مین کے گل کر یا پون کے گل کر یا مین کے گل کر وکھا نہ تسبیح نہ گن کے گل کر نہ پون کے گل کر نہ گن کے گل کر وکھا نہ تسبیح نہ گن کے گل کر بہشتاں دی حور بادچ نبی دی عظمت دی پہلے گل کر اے فروئی مسئلے حضور بادچ نبی دی عظمت دی پہلے گل کر میں باس کرساں ضرور بادچ نبی دی عظمت دی پہلے گل کر تے حاصل کلام شعر تے مضمون دے مطابق شعر ود سنو ایک دفعہ اے فرقہ پرور کنگال فطرت ہے تیری ذاتچ نبی دی عطرت اے فرقہ پرور کنگال فطرت ہے تیری ذاتچ نبی دی عطرت کریں علم دا غرور بادچ نبی دی عظمت دی پہلے گل